بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ جیڑی ہووے خواب بیڑی ہوندی اس دی ہے تعبیر چنگی، پھلا وچوں کئی پھل ہے انج دے، کھان چکوڑے پر انہاں دی ہے تاثیر چنگی، تے بندیاں وچوں کئی بندے ہیں انج دے، وچوں کچھ تے اتوں تصویر چنگی، چنگا اس نو جان تو آئے عاصم ہووے جس دی ہے آخیر چنگی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ درود و سلام امام کائنات سید الاولین والآخرین، کل کائنات سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ اوتے والا بند کر، اوتے والا سپیکر بند کر۔ سامعین و ناظرین، سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دے حوالے دے نال پچھلے جمعے کچھ انہاں دے فضائل و مناقب بیان کیتے سن، اور اس جمعے انشاءاللہ العظیم سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دے حوالے دے نال اج دے اس خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں انشاءاللہ العظیم تہاڈے سامنے قرآن و سنت اور تاریخ دے آئینے دے اندر بیان کراں گا۔ میری دعا ہے اللہ تعالی سانو ساریاں سن کے سنا کے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ جیسی سیرت و اپنام دی توفیق عطا فرمائے، آمین کہہ دیو۔ اللہ تعالی سانو ساریاں سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی پیار محبت نصیب فرمائے۔ حضرات ذی وقار، پچھلے جمعے میں دسیا سی کہ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اس شخصیت نے جنہ دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا، صحیح ترمذی دی روایت ما ذر عثمان ما عمل بعد اليوم، عثمان آج تو بعد کوئی عمل بھی نہ کرے، اللہ نے جنت تیرے تے واجب کر دیتی ہے۔ اور یہ بھی میں دسیا سی کہ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ شخصیت نے جنہ دے بارے
نبی پاک علیہ السلام نے اپنا ہاتھ مبارک فرمایا کہ اے ہاتھ عثمان دا ہاتھ ہے۔ کتنی عظیم شخصیت نے جنہ دے بارے رسول عربی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عثمان اگر اللہ نے مینوں اور بھی بیٹیاں عطا کیتیاں ہوندیاں میں یکے بعد دیگرے تہاڈے نکاح دے اندر اپنی ایک ایک بیٹی دتا جاندا تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کتنیاں عظیم بشارتاں نے سیدنا عثمان دے بارے آؤں توجہ کرو میری دعا ہے اللہ تعالیٰ سانو ساریانو سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جیسی سیرت اپنام دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک اندر اللہ نے سیدنا عثمان غنی دے بارے ذکر فرمایا ہے۔ حدیث مبارکہ دے اندر کئی ایک مقامات نبی پاک علیہ السلام نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شان عظمت اور شہادت میں بیان کیتے آؤں توجہ کرو میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد درود محبت نال ذوق نال شوق نال پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے سینہ پاک تے نازلون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں اللہ فرماندے نے دنیا دے اندر رہن والے ہو سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شان دی عظمت اندر اللہ نے اپنے قرآن پاک اندر سیاق و سباق دے حوالے دے نال حضرت عثمان دی شان اندر 27 دے قریب ایتاں نازل کیتیاں نے۔ اللہ پاک نے جنہ دے اندر حضرت عثمان دی عظمت نو بیان کیتے اے جڑی ایت میں ہن تواڈے سامنے پڑھدا پیا ماں اے سورہ بقرہ ہے اور دو پہلا سپارہ ختم ہوندا پیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے شہید کیتے جاندے نے اپنے گھر دے اندر حضرت عثمان نو جس ویلے شہید کیتا گیا ہے ایک قرآن دی ایت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ پڑھ دے بیسمنا آؤ ذرا میں پس منظر بیان کران سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شہادت دا میری اور تو ساتھ پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام ایدے کر کے ایک دن اپنے گھر دے اندر تشریف فرمانے نبی پاک علیہ السلام دی پنڈلی مبارک تو کپڑا ٹیا ہوئی ہے صحیح بخاری دی روایت پڑھدا پیا ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام ہند کر کے اپنے گھر مبارک دے اندر لیٹے ہوئے نے تے حضرت ابو بکر صدیق نے آ کر کے دروازہ کھٹکھٹایا ہے نبی پاک فرماتے نے پتہ کرو نا دروازے تے کون آیا ہے دروازہ کھولیا گیا تے ویکھیا گیا نا دروازے تے سیدنا ابو بکر صدیق نے نبی پاک فرماتے نے انہاں نوں اندر آندیاں اجازتاں بھی دے دیو تے نالے جنت دی خوش خبری بھی سنا دیو ایک تے اندر آندی اجازت دے دیو دوسرے نمبر تے انہاں نوں جنت دی خوش خبری بھی سنا دیو نا کچھ دیر تو بعد پھر دروازے تے دستک ہوندی ہے
سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے گئیاں نے پتہ چلیا کہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے آئی نے نبی پاک فرماتے نے انہوں بھی اندر آدیاں اجازتاں دے دیو تے نالے جنت دیاں خوش خبریاں بھی سنا دیو حضرت ابو بکر صدیق بھی اندر آ جاندے نے سیدنا عمر فاروق بھی اندر آ جاندے نے نبی پاک جس حالت دے اندر پیسنا جس حالت دے اندر لیٹے ہوئے سننا آقا اسے ترائی لیٹے رہنے نبی پاک سدھے ہو کے بھی نہیں بیٹھنے تے نبی پاک نے اپنے کپڑے بھی درست نہیں فرمائے نے جدوں تیسری واری دروازے تے دستک ہوئیے تے نبی پاک علیہ السلام نو دسیا جاندا محبوب پیغمبر جی دروازے تے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ آئے نے تے نبی پاک علیہ السلام جلدی دے نال سدھے ہو کے بیٹھ جاندے نے تے نبی پاک نے اپنی پنڈلی تے بھی کپڑا کر لیا تے نبی پاک اپنے کپڑے بھی درست فرما لیندے نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ السلام دی جدو ایک کفیت ویکھیے نبی پاک دے کلو سیدہ عائشہ نے سوال کر لیا بات دے اندر آندیاں نے محبوب پیغمبر جی کی گل لے ابو بکر آئے تے تسیوں جی بیٹھے رہ گئے عمر فاروق آئے رضی اللہ تعالیٰ عنہما تسیوں جی بیٹھے رہ گئے جے تے جدو سیدنا عثمان آئے نے تے تسی سدھے ہو کے کیوں بہ گئے سی اپنے کپڑیاں نو کیوں درست فرما لیا سی گوکن کے آندے عباسیاں میں تیرے سامنے بیان کرنا چاہنا ہے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا خیات کردار ہے نبی پاک فرماتے نے عائشہ گل سننا میری گل کرندا یا میرے انداز دا مقصد نہیں کہ ابو بکر دی شان کم ہے یا عمر فاروق دی شان کم ہے ابو بکر دی عظمت اپنی جگہ تے عمر فاروق دی شان اپنی جگہ تے سیدنا ابو بکر صدیق دا مقام اپنی جگہ تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت اپنی جگہ تے اے دوویں شخصیات بڑی عظیم شخصیات نے اسلام اندر انہاں دا مقام تے انہاں دا وقار بہت زیادہ اسلام اندر لیکن ایشا پیاری گل سننا میں عثمان دی آمدی اپنے کپڑے اس وجہ تو درست کر لے سننا میں اس وجہ تو درست ہو کے بہ گیا سا عثمان دا خیال کردہ پیاسا میں نبی پاک میں نبی تواڈا کیوں خیال نہ کرا عثمان دا خیال تے آسمان دے فرشتے بھی کیتا کر دینے عثمان دا خیال تے اللہ دی ذات بھی کیتا کر دیئے عثمان دا خیال تے نورانیاں دا سردار جبرائیل بھی کیتا کر دے پھر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کیوں نہ خیال کرائیں صدقے قربان جامع ماں جی شادی عظمت میں صدقے دیواری جامع ماں جان شادی عظمت جنہاں نے مسئلے دا نکھیڑا کروا کے رکھ دیتے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ وہ لوگ اعتراض کر دینے سیدہ عائشہ تے لوگ زبان درازیاں کر دینے سیدہ عائشہ تے وہ میں نے پیدا کرنے والی ذات دی قسم ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اسلام دیو شخصیت نے اسلام دیو شخصیت نے جنہاں نے دین اسلام کو چان اندر بڑیاں محنتاں کیتیاں نے سیدہ عائشہ کون نے عالمہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کون عائشہ زاہد عائشہ کون عائشہ عابد عائشہ کون عائشہ مفسر عائشہ کون عائشہ مدبر عائشہ کون عائشہ معلم عائشہ کون عائشہ نبی پاک علیہ السلام دی حدیث دی گواہ عائشہ میں نے پیدا کرنے والی ذات دی قسم ہے اگر آج دا کوئی بندہ سیدہ عائشہ اما جان سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت ملے اٹھائے نہ تے مسلمان ہوئے حلالی مسلمان ہوئے تے سیدہ عائشہ دی اتن والے الزام
الزامات نو سن کے چپ کر کے بیٹھ جائے نا اے محرم دا مہینہ آندا پیے کیڑی گالی نہیں جڑی سیدہ عائشہ نو نہ کڈی جائے کیڑی زبان درازی نہیں کیتی جاندی سیدہ عائشہ دے بارے اللہ دی قسم امام دا قصہ ہے عظمت عائشہ بیان کرنا ہے امام دا جز ہے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت بیان کرنا ہے اے بھی میں گل جڑیے اعلان کرنا چاہنا وا اج دی عورت دے سر تے دوپٹہ کسے عام کپڑے دا ہے کسے دے سر تے ریشمی کپڑا ہے کسے دے سر تے جناب کرنڈی دا کپڑا ہے کسے دے سر تے جناب لٹھے دا کپڑا ہے مینوں رب کعبہ دی قسم سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عائشہ نے جنہ دی عظمت تے جنہ دے سر تے اللہ پاک نے سورہ نور دا دوپٹہ رکھ چھڈیا ہے جنہ دی عظمت اندر اللہ نے قرآن پاک اندر سورہ نور دی اندر 18 ایتاں نازل کر چھڈیاں نے اللہ اللہ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا او تائیوں عائشہ دی چادر دا چمکار بڑا سونا ہر شام تو مولا نے خود دتیاں گواہیاں نے میرے سونے دی بی بی دا کردار بڑا سونا اوے تو کٹ گالیاں سیدہ عائشہ نو تو الزام لگا سیدہ عائشہ صدیقہ تے تو سیدہ عائشہ دے بارے زبان درازی کر اللہ دی قسم ہے تیری عزت دی لوڑ کوئی نہیں تیری عظمت دی لوڑ کوئی نہیں تیری شان بیان کرن دی لوڑ کوئی نہیں تو نہیں ماں ماندہ نہ من الحمدللہ اللہ حدیث دے ایک ایک فرزند زندہ نے سیدہ عائشہ نو ماں کہن والے اوے تیرے ماں نہ کہن دے نال کیا سیدہ عائشہ دی عظمت کٹ جائے گی یا انہاں دا مقام کٹ جائے گا جنہ دی عظمت میرا رب بیان کرے جنہ دی عظمت جبرائیل بیان کرے جنہ دی شان اللہ دا قرآن سورہ نور اندر 18 آیتاں دی اندر بیان کر دے وے جبرائیل نوریاں دا سردار آکے سیدہ عائشہ دے دروازے تے سلامی دین واسطے پیش ہوئے نبی پاک علیہ السلام نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا عائشہ گل سننا میں سب تو زیادہ دنیا دی اندر تیرے نال محبت کرنا وا تیرے نال پیار کرنا وا اللہ نے قرآن پاک اندر فرما دیتا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اوہ جنہوں رب مومنہ دی ماں آکھے میں پیدا کرنے والی ذات دی قسمیں ماں عائشہ نو ماں انہیں کہنے جیڑا مومن ہوئے گا جیڑا اب مومن ہوئے گا انہیں سیدہ عائشہ نو ماں آکھنے ایرہ گہرہ ماں کی میں من سکتے اللہ دا قرآن بیان کر دے میرے اور تو سامدے پیر و مرشد جناب محمد محبت نال درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے قرآن نازل ہویا ہے اللہ فرماتے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم میں اللہ نے قیامت دیاں کندہ تک دے واسطے اعلان کر دیتے کہ جڑے نبی پاک دیاں عقد دے اندر آ گئیاں نے نبی پاک دیاں بیویاں بن گئیاں نے اللہ نے قیامت دیاں کندہ تک مومنہ دیاں ماما بنا دیتیاں نے تے ہن مومن بندہ ہی صرف اما جان عائشہ نو اپنی ماں آکھیا کرے گا
سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے نکھیڑے کروا دیتے نے نبی پاک دے کلوں فرما دیا نے محبوب پیغمبر جی عثمان آئے تے اتنا خیا کس وجہ تو کیتا گئی ہے آقا فرما دینے عائشہ میں اس وجہ تو عثمان دے واسے سدھا ہو کے بہ گیا ماں کہ عثمان دا خیا تے ہر چیز کی ہے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت پر دنیا دے لوگوں جڑا اتنا عظیم شخص ہوئے کائنات اندر تے جندیاں اتنی تعریفاں اللہ دا قرآن بیان کرے جندی اتنی شان نبی پاک بیان کرنا ہے تے سارے بندے ہونا تے بھی راضی نہیں ہویا کر دے ہر بندہ ہوتے تے پھر بھی راضی نہیں ہویا کر دا ہے سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث سن کھڑے ہو جاندے نے ابو بکر صدیق دی شان اپنی جگہ سیدنا عمر فاروق دی شان اپنی جگہ رضی اللہ تعالی عنہما لیکن عثمان میں تیری عظمت تو قربان کیوں نہ جاواں تیری شان تو میں قربان کیوں نہ جاواں جنہ دے بارے میرے پیغمبر فرما رہے نے ما ذر عثمان ما ملا بعد اليوم آج تو بعد میرا عثمان کوئی بھی عمل نہ کرے پھر بھی جنتی ہے اے میرے ویر عزتہ رب دیتا کر دے شانہ رب دیتا کر دے تلک الرسل فضلنا بعضهم علی بعض اے تے اللہ دے قرآن دا بھی اصولنا ہے نبی سارے عظمت والے شان والے نے لیکن انہاں نبیاں دے اندروں بھی کہ جی کوئی نبی انج دے ہویا کر دینے جنہ دی عظمت بہت زیادہ ہویا کر دیئے جنہ دی فضیلت بہت زیادہ ہویا کر دیئے اے میں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے اسمتات استعطا کی جیاں لیکن کئیاں نو نہ بچ سکیاں کئیاں نو نہ پسند آئی سیدنا عثمان دی شان ہے لیکن کملیا کدے سوچیا کرنا ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر اللہ جنوں چاہیے عطا کر دے وے اللہ جنوں جان ذلیل کر کے رکھ دینا اللہ جنوں جان بادشاہیاں دے دین اللہ جنوں جان تختوں اتار کے تے جیلاں دے اندر سٹوا دینے عزتاں تے ذلتاں دا مالک میرا اللہ ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تیسرے خلیفہ امیر المومنین نے تے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت پچھی نہ گئی کئیاں کلوں انہاں نو سبائی تے بلوائی آکھیا جاندے کملیا نبی پاک دا صحابی سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کدے ہو سکتے نہ انصاف کرنے کدے ہو سکتے کسے دا حق مار کے بیٹھ جانے کدے گل ہو سکتی ہے کہ سیدنا عثمان کسے تے زیادتی کرنے جڑے دل دے نرم عثمان رضی اللہ تعالیٰ عنہ قبر تے چلے جاندے تے رو رو کے برا خال کر لیندے کہ میں تصور کر سکنے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں نے لوگاں دا حق مار لیا یا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے لوگاں تے ظلم و زیادتیاں کیتیاں نے الزام لگا دیتے کہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے مصر دے اندروں بلوائیاں دے ایک قافلہ مدینے دے اندر پہنچ جاندے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے حملہ آورون واسے ہینج کر کے سیدنا عثمان جمعہ دا دینے تے خطبہ دین واسے مسجد نبوی دے اندر منبر رسول تے آ کر کے کھڑے ہو جاندے نے سیدنا عثمان تے ہینج کر کے باقی جیڑے نے خطبہ جمعہ دے دوران ہی کھڑے ہو جاندے نے آندے نے عثمان جی اسی تواڈا خطبہ نہیں سننا اسی تانوں واز نہیں کرن دینا ذوالحجہ دا مہینہ ہے اسی تانوں واز نہیں کرن دینا اسی تواڈا خطبہ نہیں سنا گے سیدنا عثمان آندے نے گل کی وجہ کی مینوں دسو نا آندے نے وجہ جو بھی لہذا تسی منبر تو تھلے اتریا نہ توجہ کریا جے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر آسا جیڑا نبی پاک علیہ السلام نے پکڑ کے خطبہ جمعہ ارشاد فرماندے رہے ابو بکر صدیق دے کول بھی ہوئی
کوئی اثار آئے سیدنا عمر فاروق دے کول بھی کوئی اثار آئے سیدنا عثمان دے دور دے اندر باغی اگے بڑے ہے تے انج کر کے وہ سوٹی تے وہ اصحاب پکڑ دے تے دے ٹکڑے ٹکڑے کر دیندا ہے ہم تے اسی تانوں خطبہ نہیں دین دیاں گے اتنے پتھر مارے جاندے نے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو سیدنا عثمان پتھر کھاندیاں کھاندیاں زمین تے بے ہوش ہو کے ڈگ پیندے نے تے سیدنا عثمان نو چک کر کے انج کر کے انہاں دے گھر دے اندر پہنچایا جاندا ہے تھوڑی دیر تو بعد ہوش آیا سیدنا عثمان نو تے حضرت عثمان آندے نے مینوں دسو نا مدینے دا کی حال ہے کیا مدینے دے اندر تے خون خرابہ نے کسے قسم دا کیتا گیا سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ مدینے دا کتنا فکر ہے کتنا فکر ہے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ مدینے دے امن دا تے لوگ کہندے نے عثمان جی کسے قسم دا کوئی خون خرابہ نہیں کیتا گیا تے صحابہ آمدے نے عثمان جی اگر تسی اجازت دیو نا تے اسی آپ جا کے نہ بلوائیاں نال مقابلہ کرنی آئے حضرت عثمان آمدے نے کوئی لوڑا نہیں مقابلہ کرن دیا ہے مدینہ امن والا شہر ہے مدینہ خرم ہے مدینہ مقدس جگہ ہے مدینے دی اندر کوئی کسے قسم دا خون خرابہ نہیں کیتا جائے گا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ آمدے نے میرے ساتھیوں جڑا میرے نال ہوئے گا میں خود ہی ویکھ لواں گا لہذا تانوں میرے بارے دے اندر پریشان ہوندیاں لوڑا کوئی نہیں نے یار سنن دی عادت تاکی نہیں ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے کرو باہر نکلن دیاں پابندیاں لا دتیاں گئیاں نے عثمان جی اج تو بعد تسی اپنے گھر دے اندروں باہر بھی نہیں نکل سکدے عثمان جی اج تو بعد تسی مسجد نبوی دے اندر آ کے نماز بھی نہیں پڑھ سکدے عثمان جی اج تو بعد تواڈے تک کھان پین دیاں چیزاں بھی نہیں پہنچائیاں جان گیاں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نے اپنے گھر دے اندر میں سورو کے رہ گئے نے قید ہو کے رہ گئے نے وقت گزرتا گیا ٹائم گزرتا گیا 40 دن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر بند رہنے تے 40 دن بھی پانی بند کر دیتا گیا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا کھانا پینا گھر دے اندر نہیں جان دے رہے بلوائی تے سبائی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے کلوں پوچھیا گیا عثمان جی جدوں تانوں بھوک لگ جاندی ہے پیاس لگ جاندی ہے تے کی کر دیو تسی حضرت عثمان نے جڑا جواب دیتا ہے کاش مینوں تینوں سمجھ آ جائے جواب کاش میں تے تو یاد کر لئے اس جواب نو کاش میں تے تو دل دی تختی تے نوٹ کر لئے اس جواب نو حضرت عثمان فرماندے نے جدوں مینوں بھوک لگ جاندی ہے میں اللہ دا قرآن پڑھن لگ پینا وا جدوں مینوں پیاس لگ دی میں رب دا قرآن پڑھن لگ پینا وا او یار بھوکاں مٹ دیاں نے رب دا قرآن پڑھیا پیاساں ختم ہوندیاں نے رب دا قرآن پڑھیا پڑھیا کرنا کدے اللہ دا قرآن ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر تشریف فرمانے آخر تنگ آ جاندے نے تے اپنے مکان دی چھت تے تشریف لے آندے نے مقام دی چھت تے آ کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے وعد کیتا آندے نے لوگوں گل سنو نا میں تانوں اللہ دا واسطہ دے کے آندا پیا میں عثمان دی گل تے سن لو نا آخر تسی مینوں کیوں قتل کرنا چاہندے ہو آخر تسی کس وجہ تو میرے خون دے پیاسے بن گئے ہو آخر تسی چاہندے کی ہو گل تے سنو نا اے آندے نے گل گلسا کوئی نہیں سننی اساسا ایک فیصلہ کر لیا اسی توانوں قتل ہی کر دینے توانوں شہید ہی کر دینے بس اساں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پھر میری گل سن لو نا اگر تسی اج میں عثمان نو شہید کر دیتا قیامت دیاں کنداں تک پھر تسی مسلمان آپس مل بھی نہیں سکو گے پھر آپس دی اندر تواڈے کدی بھی اتفاق نہیں ہو سکن گے پھر تسی کدی بھی اکٹھے نماز نہیں پڑھ سکو گے
گے پھر تسی کدے بھی مل کے جہاد نہیں کر سکو گے پر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا اج ویکھ لو حضرت عثمان دی گل پوری ہوندی پئی کہ نہیں ہوندی پئی مسلمان کتنے ذلیل ہو کے رہ گئے نے مسلمان کتنے خوار ہو کے رہ گئے نے دنیا اندر سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدوں اپنی مقام دی چھت تے کھڑے نے آندے نے چلو میری ایک اور گل سن لو نا میری ایک اور گل سن لو نا مسند احمد دی اندر نبی پاک دی روایت موجود ہے آقا فرماتے نے 3 بندیاں نو قتل کرنا جائز ہے 3 بندے قتل کیتے جا سکدے نے پہلا بندہ اوے جڑا اسلام لے آن تو بعد دوبارہ مرتد ہو جائے انہوں قتل کیتا جائے گا یا جڑا شادی شدہ ہو کے زنا کرے گا انہوں بھی قتل کیتا جائے گا یا قتل دے بدلے دی اندر قتل کیتا جائے گا میں عثمان مسلمانوں تو بعد پھریا بھی کوئی نہیں مرتد بھی کوئی نہیں ہویا تے میں عثمان تے زنا دا الزام بھی ثابت کوئی نہیں تے میں عثمان نے کسے دا قتل بھی کوئی نہیں کیتا پھر آخر تسی مینوں کیوں قتل کرنا چاہندے ہو پھر آخر تسی مینوں کیوں شہید کرنا چاہندے ہو اے بھی گل انہاں دی سمجھ اندر نہ آئی حضرت عثمان آندے نے میں اللہ دا واسطہ دے کے پوچھنا چاہنا وا جس ویلے اسی مدینہ پاک دے اندر آئے سا تے نبی پاک نے حکومے دے بارے آکھیا سی آقا نے حکومے دے بارے فرمایا سی جڑا بندہ حکومہ خرید کے دے گا اللہ بدلے دے اندر جنت عطا کر دے گا تے مینوں دسو نا حکومہ کنے خرید کے دیتا سی اس بائی تے بلوائی آمدے نے عثمان جی تسیں خرید کے دیتا سی تے حضرت عثمان آمدے نے کہ جدہ فیصلہ کر دیو میرے پیسیاں دے نالی خرید دیو حکومے دا مینوں پانی بھی نہیں پین دے رہے ہو میرے اپنے ذاتی حکومے دائی مینوں پانی نہیں پین دے رہے ہو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نو 40 دن پیاسے اپنے گھر دے اندر محصور نے حضرت عثمان آمدے نے مینوں دسو نا نبی پاک ایک دن پہاڑ تے کھڑے سننا ہیرا پہاڑی تے نبی پاک کھڑے سننا تے ہیرا پہاڑ نے ہلنا شروع کر دیتا تے آقا فرماتے نے اسکن یا ہیرا اسکن یا ہیرا ٹھہر جانا اے ہیرا ٹھہر جانا اے پہاڑی وما علیکا الا نبیون او صدیقن او شہیدن رواہ المسلم نبی پاک علیہ السلام نے پہاڑی تے اپنا قدم مبارک ماریا آقا فرماتے نے رک جانا تیرے تے ایک نبی کھڑا ہے تے ایک صدیق کھڑا ہے تے تیرے تے 2 شہید کھڑے نے تے انہاں دے اندر میں عثمان بھی کھڑا سا نبی پاک نے شہید کینوں آکھیا سی اوتھے اے بلوائی آمدے نے عثمان جی تانوں ہی شہید آکھیا سی اچھا پھر بھی تسی مینوں کیوں شہید کر دے پئے ہو کیوں میرا خون اپنے سر تے لیندے پئے ہو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی گل بھی سمجھ اندر نہ آئی حضرت عثمان آمدے نے گل سنو نا میری گل دا جواب تے دیو نا نبی پاک علیہ السلام نے مسجد نبوی دے بارے آکھیا ہے جڑا بندہ مسجد نبوی دی جگہ خرید کے دے گا میں اللہ دے کلوں جنت لے کے دیاں گا اس بندے نو میں اللہ دے کلوں جنت لے کے دیاں گا اس بندے نو تے مینوں دسو نا کنے جگہ خرید کے دیتی سی مسجد نبوی دی اس بائی تے بلوائی آمدے نے عثمان جی او بھی تسیں جگہ خرید کے دیتی سی حضرت عثمان آمدے نے پھر بھی مینوں شہید کرم دے چکرا دے اندر جے جنہ دے بارے نبی پاک نے فرما دیتا عثمان تو جنت دے اندر جائے گا آخر کیڑی گل ہے جس وجہ تو مینوں شہید کر دے پئے ہو سیدنا عثمان دی گل نہ دی سمجھ اندر نہ آئی نا آخر کر دیاں 18 ذوالحجہ آ گیا نا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ 18 ذوالحجہ نو صبح دے ٹائم جمعہ دا دینے اپنے گھر دے اندر نے تے
بلوائی جڑے نے دیواراں پھیلان کے سیدنا عثمان دے گھر دے اندر آ جاندے نے سیدنا عثمان تے حملہ ہو جاندے نے ایک دا نام محمد بن ابی بکر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا محمد بن ابی بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک بڑھ دے تے حضرت عثمان دی داڑھی مبارک نو اپنے ہاتھ دے اندر لے لیندے تے داڑھی نو انج کر کے چھکنا شروع کر دیندے حضرت عثمان آندے نے محمد کچھ خیال کر جانا کچھ حیا کر جان تیرا بابا ابو بکر صدیق اس داڑھی دا بڑا حیا کیتا کردا سی تیرا باپ ابو بکر اس داڑھی دا بڑا حیا کیتا کردا سی محمد تو کس وجہ تو میری داڑھی چھکدا پیے تے تاریخی روایات اندر آندے ان جدو انی گل سنیے تے واپس مڑ جاندے اگو ایک اور بلوائی اگے بڑھ دینا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے چہرہ انور تے یا شان مبارک دے اندر لوئے دلٹ مار دائنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھ دے پہننا تے قرآن پاک دیے سے ایتے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا خون گر پہندے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اقْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ اکبر اللہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھتے ہیں شہید ہو جاندے نے قرآن پاک تے حضرت عثمان دا خون گر جاندے واہ عثمان کسے دی شہادت دی گواہی میدان بدر دے گا کسے دی شہادت دی گواہی میدان احد دے گا کسے دی شہادت دی گواہی غزوہ تبوک دے گا کسے دی شہادت دی گواہی غزوہ خندق دے گا کسے دی شہادت دی گواہی مدینہ پاک دے گا کسے دی شہادت دی گواہی کوئی دے گا لیکن میں عظمت عثمان تو قربان جاواں میں شان عثمان تو قربان جاواں جنہ دی شہادت دی گواہی بھی دے گا تے اللہ دا قرآن دے گا اللہ دی پاک کلام قرآن پاک گواہی دے گا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندے نے تے جس ویلے زمین تے گرے نے اماں جی نائلہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی جان سیدہ اماں جان نائلہ رضی اللہ تعالیٰ عنہ کے بڑھ دیاں نے بلوائیاں نو روکن دی کوشش کر دیاں نے نا تے ایک بلوائی تلوار مار دائے اماں جی نائلہ دیاں تینے انگلیاں ہاتھ دیاں کٹ کے رکھ دیں دے تے سید عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھیدے نے ظالمات میری بیوی نائلہ نو بھی معاف نہیں کیتا انہاں تے بھی ظلم و تشدد شروع کر دیتا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے بد دعا کی تھی اس بدبخت دے بارے حضرت عثمان آندے نے اللہ جی اس بندے نو ذلیل کر دینا جن نے میری بیوی تے بھی تھوٹا چھڑے ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے حملہ ہون والا ایک اور بلوائی اگے بڑھ دینا انہیں لپک کر کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے ایسا وار کیتا نا حضرت عثمان شہید ہو جاندے نے انا للہ و انا الیہ راجعون سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نو شہید کر دیتے گئے نے تے بلوائی واپس چلے جاندے نے سیدہ نیلہ حضرت عثمان دے جسم مبارک تے بیٹھیاں ہویاں نے سیدہ نیلہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی جانے ایدے کر کے حضرت عثمان دے جسم تے کپڑا پا دیں دیاں نے تے کر دے اندر قید دو میں جینے بار بلوائی اندر کسے نو آم دے نہیں رہے کسے نو اندر آم دیاں اجازتہ کوئی نہیں نے او یار بندہ ٹور جائے دنیا تو تے دشمنیاں مک جایا کر دیاں نے بندہ دنیا چھڑ جائے تے بڑے بڑے دشمن بھی دشمنیاں سٹ دیتا کر دینے لیکن حضرت عثمان نو شہید کرم دے باوجود بھی 3
دن ہو گئے نے کوئی بندہ اندر آن نہیں دے رہے کسے صحابی نو اندر آن دی اجازت نہیں دے رہے اعلان کر چھڑیے جڑا عثمان دا جنازہ پڑے گا انہوں بھی نال شہید کر دیتا جائے گا جڑا عثمان دے لاشے نو کندھا دے گا انہوں بھی نال شہید کر دیتا جائے گا ہر بندہ ڈریا ڈریا پھر دیتے اپنے گھراں دے اندر بیٹھے ہوئے نے حضرت عثمان دی لاش 3 دن اپنے گھر دے اندر ہی پئی رہ گئی ہے تے تیسرا دن ہوئے انج کر کے صبح دے ٹائم دروازہ کھڑکے آئے نا کائنات دے لوگوں پتہ ہی نا جدو عورت دا سہاگ لٹ جائے تے پھر آسرے ختم ہو جاندے نے جدو عورت دا خامد دنیا چھڑ جائے عورت دے سارے حوصلے ٹوٹ جایا کر دینے عورت دے سارے بندن ٹوٹ جایا کر دینے کتنا بھی حوصلہ کرن والی عورت ہوئے تے آخرکار حوصلہ نہیں کر سکتی آخرکار برداشت نہیں کر سکتی انہا صدمیانو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی سیدہ نیلہ انج کر کے حضرت عثمان دی لاش دے 3 دن کلیاں بیٹھیاں رہیاں نے او یار باپ آکے دلاسا دیندہ بیٹی نو بھائی آکے حوصلہ دیندہ اپنی بہنوں کوئی رشتہ دار آکے حوصلہ دیندہ نہ رو بیٹی چپ کر جانا تے 3 دن ہو گئے نے حضرت عثمان دے کر دی اندر بابا تے پائی تے جانا دور دی گالے کسے نو جان دیا اجازتہ بھی نہیں نے حضرت عثمان دی لاش نے بیٹھی اممہ جان نائلہ رسی اللہ تعالیٰ ہوتے دروازہ کھڑکڑے ہے تے اند دل دی اندر خیال آئے ہو سکتا ہے کوئی عثمان دا خیر خواہ آ گیا ہوئے ہو سکتا ہے کوئی عثمان دے نال محبت کرنے والا آ گیا ہوئے تے جلدی دے نال دروازے تے گئیاں نہیں اممہ جان نائلہ دروازہ کھولے ہے تے بیکھیا کی ایک بلوائی دروازے تے کھڑا ہے تے اند کر کے نبی حضرت عثمان دے کر دے اندر داخل ہو جاندہ ہے تے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نو دے جسم تو چہرے تو کپڑا ہٹاندہ ہے تے اندر دگید چکر کٹ دے تے حضرت عثمان دے چہرے تے زوردار تھپڑ مار کے ٹور پہند ہے حضرت نیلہ رضی اللہ تعالیٰ نو دیاں چیزاں نکل گئیاں او یار کنج دیاں دشمنیاں کرن والے دشمنیاں کر دے پہنے او یار مار جائے بندہ تے دشمنیاں تے موک جایا کر دیاں نے بندہ ٹور جائے دنیا چھڑ جائے تے دشمنیاں موک جایا کر دیاں نے انہیں حضرت عثمان دے لاشے تے بھی آکے تیرا مبارک تے تھپڑ مار کے جا رہے ہیں اممہ جی نیلہ رون لگ پہندیاں نے تے آسمان اب دے والے موکی تے آدھیاں نے کائنات دیا ربا کی گلے آج عثمان دے حوصلہ کرن والے عثمان و دلاسہ دین والے نیلہ نو حوصلہ دین والے کوئی بھی نہیں ہم دے پہ آخر وجہ کیے آخر کوئی آیا بھی ہے تیوں بھی عثمان دا دشمنی آیا بھی ہے تے تھپڑ مار کے جا رہے ہیں حضرت نیلہ نے بعد دعا کی تھی اس بعد بخت دے سے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو 3 دن ہو گئے نے لاش کر دی اندر پئیے تے اعلان کرن والے اعلان کیتی جا رہے نے کسے نو جنازے دی اجازت نہیں ہے کسے نو دفن کرن دی بھی اجازت نہیں ہے کسے نو اٹھام دی بھی اجازت نہیں ہے آخر کر دیاں حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی بیوی تھی اماں جان حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی بہن میں حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ ابو سفیان دی بیٹی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی بیوی تے مومنہ دی ماں ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ ایڈ کر کے اعلان کر دیا نے مسجد نبی دے اندر کھڑے ہو کے مسجد نبی دے اندر آکے اعلان کر دیا نے با پردہ تے با حیاؤں کے مسجد نبی دے اندر اعلان کیتا اوے بلوائیوں گل سن لو میں جانتے کون گا میں نو پہچان دیو میں کونا میں نبی پاک دی بیوی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ تے میں اعلان کر دی پئیاں اگر اج تسی عثمان دا جنازہ نہ پڑھا دیتا اگر اج تسی عثمان دی لاش نہ اٹھا دیتی اگر اج تسی عثمان نو دفن نہ کرن
دیتا تے گل یاد کر لونا میں نبی پاک دی بیوی اپنے سر تو دوپٹہ اتار تے بازار اندر آ جاواں گی اتھوں تک نوبت آ گئیاں نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر او یار 44 لاکھ مربع میل دا حکمران لیٹیا ہویا 44 لاکھ مربع میل تے حکومتاں کرن والا عثمان ہے تے اج جنازہ بھی نہیں اٹھان دے رہے میرے ویر سیدہ نیلہ رضی اللہ حضرت ام حبیبہ دا اعلان سنیا نا تے بلوائی آندے نے اگر ہو نسی حضرت عثمان دی لاش نہ اٹھان دیتی تے ماتا سیدہ ام حبیبہ سچی بازار دی اندر نہ نکلے آمنے تے جے اگر نکلے آئیاں تے آسمان نہ تو اللہ ساڑھے تے پتھران دی بارش کر دے وے گا ڈر جاندے نے آندے نے ٹھیک ہے تو انو اجازت دینے جاؤ تسی عثمان دا جنازہ پڑھ لو نا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جنازہ اٹھایا جاندہ ہے کائنات دے لوگوں کنے لوگ نے جنازے دے نال 17 بندیاں دی جماعت جاندی پئیے جنازہ پڑھن واسطے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا اتنے ظلم تے اتنیاں زیادتیاں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے ہنجے کر کے مدینے دیاں گلیاں دی اندر حضرت عثمان دا جنازہ جاندہ پی آئے اوہ ویر بکن کیا دیاں گلیاں دی اندروں جنازہ لگے نا تے پیارے پھول سٹیا کر دینے آخری سفر ہوندہ جنہیں پھولاں دے نال مکا کے آیا کر دینے ہم دینے کوئی گل نہیں محبت اظہار کر دے پئیاں لیکن سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ دلاشت پھول نہیں سٹے گئے بلکہ پتھر مارے گئے نے حضرت عثمان دے جنازے تے بھی پتھر مار دے پہنے اتھو تک بے شرم ہو گئے بلوائی اتھو تک بے خیا ہو گئے بلوائی کائنات دے لوگوں 18 رمضان المبارک 18 ذوالحجانو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ 35 ہجری دی اندر جمعے والے دن دنیا ترست ہو جاندے نے کائنات دے لوگوں اتنی مظلومانہ شہادت حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی بکی قبرستان دے اندر دفن کر دیتا جاندے تے نشان قبر دا مٹا دیتا جاندے ماتا ہو سکتے بلوائی آکے قبر تے بے حرمتی نہ کر کے جانے اتنیاں دشمنیاں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نالے وجہ کیے سبب کیے کہ حضرت عثمان واقعی مجرم سننا نعوذ باللہ حضرت عثمان نے کوئی واقعی غلط کام کیتا سی تاریخ دے اور آپ اٹھا لو کدے تاریخ دا مطالعہ کرونا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دور حکومت دے اندر او کوئی پیغام پہنچایا ہے او کوئی فیصلہ کیتا ہے جو اللہ دے قرآن اندر ہے یا جو میرے مصطفیٰ دے فرمان اندر ہے مخد حسد دی بنا دے اندر آکے مخد جناب حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے انہاں دے کلو حکومت کھون دے چکر اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا ہے میرے ویر گل دسن دا مقصد ہے کہ عزت بھی اللہ دیتا کر دے ذلیل بھی اللہ کیتا کر دے بادشاہیاں بھی رب دیتا کر دے بادشاہ مت اللہ کے تے جیلہ دی اندر بھی رب پہنچایا کر دے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے عزت دیتیاں نا تے انہاں دے کلوں پچیاں نا انہاں کلوں برداشت نہ ہویاں تے جان دے دشمن بن گئے خون دے پیاسے بن گئے آخر کار کر دیا حضرت عثمان شہید کر دیتا جاندے جنہ دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا اے لوگوں سن لو جنت دے اندر ہر بندے دا رفیق ہوندا ہے جنت دے اندر ہر بندے دا دوست ہوندا ہے تے میرا جنت دے اندر دوست میرا پڑوسی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ہونگے جنہ دے بارے نبی پاک نے اتنیاں بشارتاں دیتیاں انہاں تے بھی سارے راضی نہ ہو سکے انہاں تے بھی سارے خوش نہ ہو سکے اس واسطے میرے ویر اللہ دا قرآن دا فیصلہ پر حق ہے اللہ دے قرآن دا فیصلہ سچ ہے اللہ فرماندے نے اگر دنیا دے اندر رہ کے کوئی بندہ ذلیل بھی ہوتا ہے تے اللہ انہوں ذلیل کر دینے
تے جے کوئی عزت پاؤندا ہے تے عزت بھی اللہ دیتا کر دینے اس واسطے میرے ویر کسے دی دولت وے کے صد کرم دی لوڑ کوئی نہیں کسے دی بادشاہی وے کے صد کرم دی لوڑ کوئی نہیں کسے دا گھر چنگا وے کے صد کرم دی لوڑ کوئی نہیں کسے دا بینک بیلنس وے کے صد کرم دی لوڑ کوئی نہیں کسے دیاں کوٹھیاں تے کاراں وے کے صد کرم دی لوڑ کوئی نہیں اللہ نے جو دیتے ہیں شاکر بن جا اللہ تینوں اور عطا کرے گا جو اللہ نے دیتا ہے شاکر بنو عزت بھی اللہ دے ہاتھ اندر ہے ذلت بھی اللہ دے ہاتھ اندر ہے اور محض حسد اندر آکے یا محض او دے نال مخالفت دے اندر آکے او دی جان دے در پہ ہو جانا اور انہوں دنیا تی مکا دینا یہ تے کوئی گال نہیں گل تے اے نا کہ مینوں رب نے دیتا ہے یا تانوں رب نے دیتا ہے اسی اے آکھیے یا اللہ جویں اونوں دیتا ہی ایویں مینوں بھی دے جویں اون دے کولے ایویں میرے کول بھی ہوئے جویں او چنگے کماں تے خرچ کردا پیا ایویں ممی چنگے کماں دے اندر خرچ کراں اللہ کولو دعا کرنے آ اللہ میری اور تہاڈی حفاظت فرمائے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ جیسی سیرت اپنا دی اللہ پاک توفیق عطا فرمائے اللہ پاک جتھے لیٹے نے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے اللہ پاک قیامت دے دن وچ سانو ایسے نیک لوگاں دا ساتھ نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین